جی، السلام علیکم۔ مینوں حضرت میاں محمد بخش علیہ الرحمت آپ دیاں کتاباں تے اور خاص کر سیف الملوک دے بارے چ اس حوالے دے نال کم کردیاں اک عرصہ ہو گیا ہے، اور خاص کر 2010 دے بعد میں فیر مکمل میاں صاحب والے پاسے آ گیا سی۔ اس توں پہلاں کتاباں لکھیاں سی میں، گریٹ صوفی وزڈم سیریز، شاہ وارث شاہ، فیر بلھے شاہ، فیر بابا فرید، خواجہ غلام فرید، شاہ حسین، سلطان باہو، میاں صاحب، ایہہ میریاں پنجابی انگلش کتاباں نیں۔ فیر اک کتاب میری آئی سی پنجابی فوک وزڈم، ساڈے پنڈاں دی وزڈم۔ اوہدے بعد میں 2010 وچ فیر مکمل طور تے میاں صاحب والے پاسے آ گیا سی۔ تے ایہہ جس وچ میں کمپوزنگ کر رہیا سی، اس نسخے، پہلا نسخہ جیہڑا میں انگلینڈ توں لیا کے شائع کیتا ہے، جیہڑا برٹش لائبریری چوں، 160 سال نسخہ، کوئی 58 سال پرانا نسخہ ہیگا۔ تے اوہدے نال فیر میں کمپوزنگ کرن دے دوران میں اک گل محسوس کیتی کہ ایہدے نال اک لغت بننی چاہیدی، ڈکشنری اس کتاب دی الگ۔ ویسے تے ہر صوفی بابے دے جیہڑا کلام ہے ساڈے بابیاں دا، انہاں دی اک لغت بننی چاہیدی ہے۔ تے ایہہ فیر میں میاں صاحب تے کم کردے کردے فیر ایہہ میں لغت جیہڑی ہے نا، ایہہ میں پہلاں چھوٹی سی، 240 صفحے دی سی، فیر ابتدائی لغت۔ ہن ایہہ بن گئی ہے 368 صفحے دی، 16 صفحے دے چ ہور شامل کر کے تے 384 صفحے دی لغت سیف الملوک دی جیہڑی ہے نا، ایہہ ہن تیار ہے، ریڈی ہے، چھپوائی ہے، چھپ چکی ہے۔ اچھا، ایہدی جیہڑی ساڈی قیمت ایہہ لکھی ہے ایہدی اسی 600 روپیہ، لیکن اسی ایہہ جیہڑا نارمل پیپر چ 400 روپے دی دے رہے آں تے اچھے پیپر وچ 500 روپے دی۔ تے ایہہ تسی جیہڑے بندے سیف الملوک نال عشق کردے نیں اور جنہاں کول ایہہ کتاب گھر ہے، ایہہ نال لغت انہاں دی کافی مدد کر سکدی ہے۔ تے ایہہ تسی ضرور پلیز اس نوں منگواؤ۔ ایہدے وچ میں کوشش کیتی ہے ایسے ایسے لفظ جیہڑے عام لغتاں چ اویلیبل نہیں ہیگے ساڈیاں چ، تے انہاں چوں میں اپنے مختلف علاقے ساڈے، خاص کر جیہڑا آزاد کشمیر دے علاقے نیں، جتھے میاں صاحب نے بیٹھ کے پنجنی پہاڑ تے ایہہ سیف الملوک لکھی سی، میں انہاں دے ارد گرد دے جیہڑے پنڈ نیں بہت سارے، سماہنی ہے، کالا ڈب ہے، پیر گلی ہے، اکال گڑھ یا اسلام گڑھ، علاقیاں وچ میرا لوکاں دے نال، کافی ساریاں دے نال رابطہ ہے۔ تے ایہہ الحمدللہ ایہہ کم اجے جاری ہے۔ ایہہ میرا خیال ہے گھٹو گھٹ کوئی جیہڑا نا ہے ایہہ 1000 صفحہ بنے گا۔ اجے ایہدے 384 صفحے جے بنے نیں، 368 دی ایہہ نال ہے تے 16 پیج انشاءاللہ ہور لا رہیا میں کل پرسوں۔ ایہہ تسی ضرور لو، ایہنوں منگواؤ۔ جو ایہدی کاسٹ ساڈی پوسٹیج ہوندی ڈاکخانے دی، اوہ تسی نال ادا کرو۔ کوئی 150 دی کاسٹ ہوندی اتے، تے 500 روپیہ ایہدی، تے نارمل کتاب دی 400 روپیہ پلیز، ہے مہربانی۔